جے تہانوں کوئی ویسے ترلا کرے کہ یار سانوں وکھری بنا دے بوٹی بھنگ والی، اوہ تے نئیں بنانی؟ اساں تاں شاہد آفریدی وی فوٹو لائی اے کہ اوہ پی کے ای چھکے ماردا اے۔ ایہہ درباراں تے ایدھر اوہ ایہناں چیزاں دی بوٹی وی پا لیندے نیں۔ تے فیر گرمی دے وچ بندہ خود وی تاں نئیں رگڑے لا سکدا نا، ایس وجہ توں۔ پہلوان وی جیہڑے نا ہمیشہ، اوہ پہلوان ای نئیں جیہنے اج تک سرتائی نہ پیتی ہوئے۔ السلام علیکم ناظرین، میں اس وقت موجود ہوں ڈسکہ پسرور روڈ پر اور یہاں پر بن رہی ہے سردائی۔ سردائی جو ہے نا وہ بڑی زبردست چیز ہوتی ہے جس میں بڑی چیزیں جو ہے نا وہ شامل کی جاتی ہیں، لیکن اس کی اصل جو ڈیٹیل ہے وہ ہمارے ساتھ بھائی موجود ہیں، وہ بتاتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے؟ خیریت ہے؟ اللہ دا شکر میرے بھائی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ سردائی دے وچ کیہڑی کیہڑی چیز پیندی اے؟ ایہہ سردائی جی بڑی ٹھنڈی ہوندی اے، جسمانی گرمائش واسطے وی لاجواب تحفہ اے گرمیاں دا۔ بالکل ایہہ گرمیاں دے 6 مہینے، 5 مہینے ہوندا اے۔ تے ایندے وچ خاص اللہ تعالیٰ دی رحمت اے جیہڑی مطلب اک ذائقہ بنایا اللہ تعالیٰ دی طرفوں۔ ایندے وچ کالی مرچ، لاچی، جیرہ، بادام، چار مغز، خسخاس، چینی وغیرہ ہوندی اے۔ ایہہ ایہناں چیزاں دا چھ ست آئٹماں نال بن کے تے خاص ذائقے دار بندی اے، ایہنوں سردائی کہندے آ۔ اچھا، تہاڈے کول ایتھے لوکی، مین روڈ تے تسی ہیگے او تے لوکی آندے نیں، بچے آندے نیں، فیملیز آندے نیں تے اوہناں دا کی ری ایکشن اے؟ کیونکہ سردائی عام گھراں چ تے نئیں لبھدی۔ بالکل، بالکل نئیں لبھدی۔ اوہ کہندے نیں اساں گرمیاں دا ایہہ انتظار کر کے شوق نال ای پیندے آں تے دلچسپی نال پیندے آں، بڑا اوہناں نوں مزہ آندا اے، تعریف وی کردے نیں۔ ایہہ جیہڑے پہلوان سردائی پیندے نیں، اوہ طاقت اوہ ایسے لئی ہوندی اے کہ اوہناں دی کوئی سردائی پیندے نیں؟ بالکل آندی اے۔ اساں تاں شاہد آفریدی وی فوٹو لائی اے کہ اوہ پی کے ای چھکے ماردا اے۔ لو جی، کہندے نیں کہ شاہد آفریدی نے وی اپنی اک گفتگو چ کہیا کہ میں سردائی پینا، تے پہلوان وی جیہڑے نا ہمیشہ اوہ پہلوان ای نیں جیہنے اج تک سردائی نہ پیتی ہوئے۔ لیکن اک چیز ہور اے، کجھ لوک جیہڑے نیں ایہہ درباراں تے ایدھر اوہ ایہناں چیزاں دی بوٹی وی پا لیندے نیں تے اوہ تے فیر نقصان دہ نا۔ ہاں بالکل، بوٹی کوئی شوق نال ای بنوا کے پیندے نیں تے ہر بندہ اکثر نئیں پاندا۔ کوئی شوقیہ کہندے نیں کہ اساں بوٹی پا کے اساں پینی اے تے اوہ بوٹی والا پی لیندے نیں، لیکن اساں خاص بناندے آں، بوٹی وغیرہ نئیں پاندے بالکل۔ آندے نیں تسی تے فیملی ساڈے کول فیملیز وغیرہ آندیاں نیں تے اوہناں واسطے خاص ای سردائی بناندے آں اساں بالکل۔ تے الحمدللہ سردائی ساڈی ٹھیک ہوندی اے۔ پسرور دے وچ ڈسکہ روڈ دے اُتے ساڈی سردائی بالکل مشہور اے الحمدللہ۔ اچھا، تسی کتھوں آئے او؟ اساں آئے ڈیرہ غازی خان توں۔ ڈیرہ غازی خان تے کافی دوست ویکھے نیں، مطلب پنجاب دے وچ۔ تے تسی جاندے او ساریاں نوں، یعنی اک ای گروپ ہیگا؟ ہاں، مطلب کوئی رشتہ دار وی ہے نیں، نئیں تے اکثر مطلب اوہ اپنے پنڈ دے، اپنے علاقے دے نیں، ڈیرہ غازی خان دے نیں۔ ایتھے کنے بندے موجود نیں ساڈے اپنے وی، جنے وی سردائی دا کم کردے نیں گرمیاں دے وچ۔ تے سردائی جیہڑی اے ڈیرہ غازی خان دے وچ وی مطلب اس طرح ای چلدی اے، لوکی پیندے نیں؟ اس طرح اوتھے وی، اوتھے واہ واہ اڈے لگے نیں، واہ واہ مشہور نیں اوتھے کر وی۔ تے اساں وی ایتھے آئے آں، ایتھے پہلا سیزن اے ساڈا الحمدللہ۔ نئیں ایتھے لوک وی الحمدللہ ٹھیک نیں تے کم کاروبار وی ٹھیک اے۔ تسی کنے the glass دے رہے او لوکاں the information واسطے؟ لوکاں the information واسطے چھوٹا گلاس اساں 40 روپے دا دے رہے آں تے وڈا گلاس 50 روپے دا۔ اچھا ناظرین، بڑی سستی اے، مطلب کہ مناسب ای ریٹ اے، اینے دی تے بوتل آ جاندی اے۔ سردائی ایہہ بنا رہے نیں، جس طرح کہ تسی دیکھی اے مشین چل رہی اے آٹومیٹک، تے ایہنوں تسی ہتھ نال کیوں نئیں گھوٹدے؟ ہتھ نال پہلے رگڑدے سی، لیکن ہن جدید دور آ گیا مشیناں دا، ہن مشین توں ای کم چل جاندا اے۔ جنا مطلب جلدی ہووے نا، 10 منٹاں چ، 15 منٹاں چ سردائی تیار ہو جاندی اے مشین دے نال۔ یعنی ٹائم توں بچ جاندا اے۔ ٹائم توں بچ جاندا اے بندہ، تے فیر گرمی دے وچ بندہ خود وی تاں نئیں رگڑے لا سکدا نا، اس وجہ توں جدید دور نال مشین آ گئی تے اساں وی مشین رکھ لئی اے۔ اچھا، اسی بچیاں نال ایتھے ویکھیا کہ بچیاں واسطے اک نویں چیز سی، لیکن بچیاں نوں بڑی پسند آئی اے۔ تے ایہدا کنا کو فائدہ ہوندا جسم دے، معدے واسطے، جگر واسطے؟ بہت ای زیادہ فائدہ ہوندا ایہناں۔ گرمیاں دے وچ بندہ پیندا اے تے پورے دن ای اوہنوں، اس ٹائم پیندے نیں، اوہ تعریف کر کے جاندا، کہندے پورے دن ای سانوں ٹھنڈ رہندی اے بالکل۔ گرمی اینا محسوس ای نئیں ہوندی ایہناں پین دے نال، کیونکہ ایہناں چ واہ واہ چیزاں مکس ہوئیاں نیں، لاچی اے، جیرہ، کالی مرچ، چار مغز وغیرہ، بہت ای فائدے مند چیز ہیگی۔ جے تہانوں کوئی ویسے ترلا کرے کہ یار سانوں وکھری بنا دے بوٹی بھنگ والی، اوہ تے نئیں بناندے تسی؟ نئیں، بھنگ بالکل وی نئیں بناندے اساں۔ زندہ باد۔ زندہ باد، کدی وی نئیں بنایا۔ بالکل صحیح۔ ناظرین، لوکی کہندے وی نیں، لیکن اساں فیر وی کدی نئیں بنائے۔ بالکل اچھی گل اے۔ ناظرین، ایہہ ساڈے دوست ڈیرہ غازی خان توں آئے نیں۔ اگر تہاڈا ایتھوں دی گزر ہوندا اے ڈسکے دے کول، ڈسکے توں، سوری، پسرور دے کول ڈسکے نوں جاندیاں تے اک واری ٹرائی ضرور کرنا۔ میں تے پیتی، مینوں تے بڑا مزہ آیا۔ اپنا خیال رکھنا، اللہ حافظ۔